میرا یار وی آون والا۔ تے پتہ نہیں کدے مر گئی میری سوانی، کو چاہ پانی دا کر لوے آ، روٹی ٹکر دا۔ تے پتہ نہیں کدے وگ گئی اے۔ پتہ نہیں کدوں ہن آوسی۔ مینوں لگدا یار میرا ٹریا آندا ای۔ ہور سنا یار؟ ٹھیک اے، سنا، پڑھ آیا؟ ہور۔ چل باہر چل مڑ۔ ہور سنا؟ بس ٹھیک ٹھاک، توں سنا۔ بس کی چل رہیا، ذلیل ہوندے پئے آں۔ کیوں یار ذلیل؟ سوانیاں چنگیاں لبھ گئیاں، بھکھیاں مردے پئیاں نیں۔ یار، او نو! کیہڑی گل؟ بندے بھکھے مردے ای رہندے نیں۔ اک ساری دیہاڑی بندہ کماندا، اس تاں بھکھا مر جاندا چھٹی والے دن۔ کی اے بھرجائی دا؟ اوہدا ناں ہے تے گلابو۔ یار، ہن اوہنوں گلاب طرح رکھ۔ او گلابو کی، اوہنوں گلاب طرح رکھیو، سانوں ذلیل کیتی ودی گلابو جے۔ نہیں یار، ایہہ گل ماڑی۔ کیویں گلاب طرح اوہنوں رکھیے یار؟ ماڑی گل اے۔ ایسی کوئی لئی اے یار زرن، ایڈے ذلیل کر ماریا۔ اچھا۔ گلابو تاں ہے ایسی، گلابو اے، اوہنے تاں ذلیل بھکھیا مار سٹیا۔ تے ویکھو ہن پتہ نہیں کی کردی، کدے گئی، روٹی ٹکر دے کے آ چاہ دا۔ اچھا۔ ویکھو ہن ایدوں کتے سر کڈھ لئی وے۔ ہاں۔ کوئی پتہ نہیں کدے گئی تے کدے نہیں گئی۔ اچھا۔ ذلیل کر ماریا رن نے تے اینوں۔ ایدوں کدوں آمدی تے نہیں پئی، ویکھیں کدے آمدی اے۔ کی میرے ترے کردے پئے نیں؟ آ گئی اے بھونک کے؟ ہاں۔ اور آ جا تاں اتھ چاہ بنا لے جا کے۔ بندہ بندہ کمندا بندہ ویکھ لیندا۔ تینوں دھبی دا دسیا آیا۔ پراہنے آونا تے توں نہیں، توں جے میرے بدخواہیاں کردا بیٹھا تے بدنامیاں اوہدے اگے کردا بیٹھا ہیں۔ تے تیرے آون تے توں ایہہ پکا کھوینی تے ایہہ پکا کھوینی، تے ہن تاں ایہہ آیا، میرے آون تے کی پکا کھوانا ہے؟ تے پیا نا مینوں تے روٹی ای نہیں دیندی۔ چار چار وار تے توں کھانا اے، چار وار توں لیٹرین جانا اے، تے بوواں آندیاں گن تے اوہ کون کھاندا ہیگا؟ ہیں؟ اور کلو چاولاں دا اے، تون آٹے دی اے، ہیں؟ اوہ ایسی کھانی اے۔ ہن اٹھ کھلو تے چاول بنا، تے تینوں نہیں پتہ ہن میرا یار آیا کھلوتا۔ اٹھ کھلو چل۔ اوہدے تے بڑی دیر لگنی، اک ڈڈی کھاون والی۔ اٹھ بنا نا، چاول بنا، جو بنانا اٹھ بنا۔ چاول بنا نا۔ چل اٹھ کھلو۔ چلو کبڑی اک بولدا پیا، میں جاندی پئی، پکائنی آں جا کے۔ چل اٹھ پکا مڑ جا۔ آ گیا تیرا یار۔ آرام نال پڑ جا، پکا چولہے تے۔ رناں تک وی نہیں بالدیاں۔ یار توں اج سوانے نال کیوں اینا لڑنا ہیں؟ اینا نہ لڑیا کر، آ میرے مگر لگ کے توں آ گھر۔ نہ لڑیا کر۔ کیوں لڑدے نے ہن؟ میری اے تے میں وگ جانا۔ نہ، توں باہر، توں روٹی کھا کے جاویں۔ نہیں یار، او لڑدے نے، میں جانا۔ کوئی نہیں بابا، روٹی پکدی پئی، روٹی کھا کے جاویں، توں باہر چل۔ ہاں۔ کوئی نہیں، توں باہر۔ میں سواڑی دے تھلے لگا ہویا، توں روٹی کھا کے جاویں، باہر توں۔ ٹھیک ہے۔ ہاں، توں باہر۔ ویکھ پکدی ہن روٹی، 5 منٹاں بعد اگے ہوسی۔ کھوکھے آ۔ آ میں لک کے ویہندا پیا۔ آ میری گلابو نا چاول وی پکائے سی دیچکا بھر کے۔ تون پکی وی دوے دے آئے روٹیاں۔ اچھا نہیں۔ ہاں، بھوک وی لگی ہوئی۔ ہن چاول وی پک گئے ہن تے ہن مینوں گرمی بڑی پئی لگدی اے۔ میں جا کے نا سکون ہن جھٹ کر لواں۔ تے ہن میں جاؤں۔ کھوکھے آ۔ میں تینوں پیا بڑے چاول ٹاٹ پکے، خوشبو آئی جاندی۔ مینوں تاں بہوں بریانی پسند ہے۔ اگاں ٹور پھر بریانی کھا۔ یار، میں نیندر بڑی آئی کھڑی، میں جھٹ سوواں۔ نیندر تے مینوں وی آئی کھلوتی، پتہ نہیں گلابو کدوں چاول پکاسی۔ چل مڑ سوں چلیے۔ چل مڑ لما ہو چل۔ چاول، چاول، خوشبو۔ اوئے آ چا، آ چا، آ چا۔ آ تون چا۔ اوئے تون وی چا نا۔ او گلابو۔ او گلابو۔ کی اے؟ پکے نہیں چاول؟ ایتھے میں رکھ کے گئی، کون لے گیا؟ سارے کھا کے بیٹھا اے تے پتیلا ای کتے کھا تاں نہیں لے آئی۔ اسی تے ستے پئے آں، ہلے ہن اٹھے آں، تینوں سد ماریا، چاول لے آ اوراں۔ تے مڑ کون لے گیا اے؟ ویکھ کتے رکھے ہوسن اندر۔ چا لیا اوراں۔ کوئی شے کونی پیا، پیالیاں پئیاں نیں ویہلیاں، ویکھ۔ پتیلا کوئی نکا تاں نہیں اے۔ او نو! ویکھ ہن کتے رکھے نیں، پکائے کوئی نہیں۔ میں پکا کے رکھن، مینوں کوئی نہیں پتہ، میں آپ تھک گئی، اندر وڑ گئی۔ میرا بیلی ستا پیا سی، کہ سویں اے جھٹ تے پتہ نہیں کدوں پکسن چاول۔ تے میں تاں آپ اندر وگ گئی، مینوں گرمی لگن لگ گئی اے۔ مڑ مینوں لگدا سلیم سیانے دے کم نیں۔ اج تریا دیہاڑا، مڑ اپنے گواڈھی او نیں، انہاں دا تریا دیہاڑا، اج آٹا کوئی نہیں مڑ۔ مڑ اوہ لے گئے، میں تاں اوتھے پکا کے میں تاں آپ اندر وڑ گئی، مینوں کوئی نہیں پتہ۔ چلو مڑ چلیے اوہدے۔ او بیلی اٹھ۔ ایہہ تاں مویا پیا اے۔ پا گئے نیں آپاں نوں، اپنے چاول ای چا کے لے گئے نیں۔ ہاں یار، بھرجائی کی کردا اے؟ چاول ای سارے چا کے لے گئے۔ میں تاں آپ اندر وڑ گئی۔ مڑ سوٹا چا لیا اندروں۔ تیری گل تے سچی۔ او نو! تہانوں میں دینی آں دوواں سوٹے تے انہاں نوں ایہہ نت ای اپنی ہر شے چا جاندی۔ تہانوں میں دینی، تسی انہاں نوں اج چھڈنا نہیں۔ چل یار۔ ہتھ دا لا، چل اٹھ۔ ہتھ چلا، چلی۔ گل ہن اے، پتہ نہیں اماں کدے گئی، تے بھکھ ای ڈاڈھی لگی کھوتی اے، تے ایں لگی کھوتی اے نا، پر چھڈ گل دے۔ اماں تیری کوئی کاروبار کردی ودی ہوسی۔ ہاں، اک پانی دا گھٹ اے تے او ساڈے گھر چ کوئی نہیں لبھدا۔ ایتھے تے ساڈے گھڑیاں دا پانی ای سکیا کھوتا، پتہ نہیں کیہ کفر چل گیا ساڈے گھر دے وچ۔ تے توں جو بیڈ تے چڑھ کے بیٹھا تے موٹر سائیکل تے جا کے لے آویں ہا۔ لے آواں، تیرے پیو دے اتھے مل پئی چلدی، چا کے لے آواں ہاں۔ چلو مڑ سوہنا پیا لگنا، پیندا نہیں او پیا۔ اگلے زمیندار بندے نیں، اگلے آہندے نال پمپ لوا کے تے پیوو پانی، اسی نہیں بھرن دیندے۔ تے چلو مڑ پی۔ اک نلکے ساڈے ایتھے لگے ہوئے نیں، گندے نلکے نیں، انہاں دا پانی نہیں پیتیا جاندا ہیگا۔ اے آ نلکا لوائے نیں تے بڑا کوڑا پانی تے گندا اے، بہت ماریا ہویا۔ ایویں اللہ خیر کرے، سوٹے ڈانگاں چائی آندے نیں۔ سلیم سیانا، باہر نکل اک وار، تیرے نال کم اے ساڈا۔ اوراں آ سلیم سیانا، تیرے نال کم پے گیا ای۔ او کی کم اے؟ ڈانگاں سوٹے چائے ہوئے نیں، خیر نیں؟ میں آندا پیا، تہاڈے باہر آ کے گل سننا واں میں۔ اللہ خیر کرے، پتہ نہیں ڈانگاں سوٹے کی وجہ توں چائے ہوئے نیں۔ سلیم سیانا، نکلنا اے کہ نہیں؟ سوٹے ڈانگ لے آئیے فیر۔ سوٹے ڈانگاں دی کی ضرورت اے؟ خیر اے؟ سوٹے ڈانگاں چائی ودے نیں، خیر نیں تہانوں؟ اسی جیہڑی شے پکانے آں، تسی او اندر جاسی آئی ہوندے، تسی چا لیندے نیں۔ تیری شے، تیری چا تے موجود کر، کی تیرے اسی کھاندے پئے چا کے؟ او میں تہاڈا کھادا کی اے؟ میری گل، میری گل سن، کیہڑے تیرے چاول کھادے نیں میں؟ اسی اوتھے پکائے نیں تے اسی اگے پچھے ہوئے تے ساڈے چاول چوی جاندے نیں۔ تے میں تیرے چاول چا لیاندے نیں؟ ہور کدے کھادے نیں؟ اوئے، اوئے، آ لے۔ اوئے، آ لے۔ آ لے۔ وے کھلو چلا۔ وے کھلو چلا۔ وے چھڈ نا اک واری۔ اوئے، او میری گل سن۔ او میری گل سن۔ بندیاں طرح گل کیتی کرو، تسی کی ڈرامہ بنائی کھڑے ہو؟ ایہہ تاں ساڈے چاول کھادے نیں۔ اسی اج پکائے نیں، او تے اسی سوں گئے آں، انہاں پتیلا ساڈے چاولاں دا چا لیا۔ اتنا ہی کوئی چور ہے کہ تہاڈا بنیا کھڑا تے کوئی ہور ڈھونڈ والا چور۔ آ میری گل سن۔ تہاڈے چاول کدوں چوری ہوئے نیں؟ آ تہاڈے گوانڈھوں چویجے نیں۔ چاول تہاڈے اسی کوئی نہیں چوری کیتے۔ ہور کیہدے کھادے نیں؟ میں تینوں بندہ لبھ کے دینا۔ لبھ ہن بندہ۔ ہور بھائی۔ اس نوں ایویں سوٹے مارن جیویں اینوں مارے۔ تسی تاں میری گل وی نہیں سنی، لیکن تہاڈے چاول لبھنے میں کوئی نہیں آن۔ لیکن میں آکھیا میرے گواڈھی نیں، میں تہاڈا حیا کردا پیا۔ ہاں۔ تساں تاں مینوں مونج چا کیتا اے۔ لگو۔ چل چپ کرو، اتنی مار آپاں انہاں نوں وی دیساں، توں چل۔ چور لبھ کے دینے آپاں۔ پھدی، پھدی۔ ویکھیں کدھرے نس نہ جاوے۔ او میں نہیں نسدا، میں تینوں چور لبھ کے دے کے مڑ نسدا۔ او میں ایویں نہیں فوجی بنیا واں۔ 15 سالاں دا میرا، اللہ دے بندیا۔ اے نا، فوجیاں دا چلیا۔ میں تاں آپ ایڈے اوکھے چاول پکاندے۔ اچھا، پہلی گل ہن اے ہے، مینوں دسو، تہاڈے چاول کتھوں چوری ہوئے آ؟ ایتھوں۔ ایہہ ایتھوں؟ ایتھوں۔ اینوں کتا کیتا اے۔ اوئے، ایہہ اداکاری اے بندے دی۔ ایہہ ہن میں چور لبھن دا، ایہہ ہن ایتھے سلنڈر ڈگیا نا، آئے چور گئے نیں اینج دی۔ او مینوں چھڈسو تاں میں چور لبھساں۔ تے توں بھج جاویں تے یار، میں بھجدا یار، میں تیرا چھڈ دے توں۔ میں سلنڈر ہی توڑ دینا نیرے ہن۔ ہن پتہ کی گل اے؟ آ سوٹے جے کڈھو۔ پر اوہناں چوراں نوں کٹن دا کم ہوسی۔ ہاں۔ ہن میں چور کے لبھدا۔ آ پھڑ لا سوٹا۔ ہاں، چور گیا ایں دی۔ ہن تسی میرے مگر آ۔ چور کدے گیا؟ ہاں، ایں چور گیا نا سدھا، ایدوں مشک آمدا پیا نے۔ اوہناں دے پیراں دا وی تے جیہڑے تہاڈے چاول پکے ہوئے آن نا، اوہناں دا آمدا پیا مشک، اور بھایا وہ۔ میرے مگر مگر رہنا اے۔ ہن میں مشک لایا تے میں کیہڑے پاسے چور گیا۔ ہاں، چور گیا نے ایں سدھا ہی۔ ایتھے ایں سدھا گیا۔ ہیں؟ ایدے تے باؤ چور گیا کوئی نہیں نے۔ اچھا۔ ہن میں سدھا مشک لینا جے، ایدے کی پتہ وگ گیا ہووے۔ ایدوں یار کوئی نہیں بو شو آمدی پئی۔ چور گیا ہونا مڑ پاکن ایدے۔ کیونکہ آخری ڈر ہے کہ ایں چلو۔ میں ہن ویہنا چور کیہڑے پاسے۔ ہاں، ہاں۔ او ایہہ سارے ایدے چور گیا، ایہہ چور ہی بڑے گندے نیں یار تہاڈے، اللہ دی قسم، جیہڑے چاول کھا کے گئے۔ ہے دو نیں، تے نے زہریلے۔ اور بھایا ہو یار۔ ایہہ چور لبھدا پیا اے کہ سنگھدا؟ اے چور لبھدا پیا۔ لے، کتے۔ چبل چبل نہیں کردا پیا۔ میں کوئی چبل ہاں؟ اور بھائی چور تو لبھ کے دیساں۔ ہاں، اس اندر کوئی ہے چور۔ چور نے بھاؤ اتھے۔ چلو بھائی، تو آ جاؤ، آ جاؤ۔ واش روم وچ چور لگدے بڑے ہن، واش روم دے وچ۔ خوشبو تے مینوں پئی آندی جیویں چاولاں دی اڈی کھڑی لیٹرین دے وچ۔ ہاں، ادھر چور لگدے پئے۔ مردہ کڈھ۔ چور۔ کڈھو انہاں نوں باہر۔ اوئے، اوئے، ایڈا گندا واش روم۔ او نو! اے آپاں نوں اے لائی کھلوتا۔ واش روم تے نہیں، مینوں تاں لگدے پئے گندا جیویں گٹر رہ گئے اتھے۔ ڈرامہ کیتی کھڑا اے۔ او نہیں یار۔ کھلوتا اے۔ او نو! چاول مڑ کھا گیا نے۔ ہن میں تینوں ہن چور لبھ کے دینا، ہن میں مشک لینا، ہن آخری مشک نے، چور اودے ہی ہوسی۔ یا اسی تیری پھیر کڈھ چھڈنی نے۔ ہاں، اس کوٹھے چ لکے پئے نی۔ اور بھائیو۔ اوکے، موتی لال۔ پھلکے کھا۔ آ رکھ دے، اُنا کر لئیے۔ رکھ، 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 رکھ۔ نکل، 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 نکل۔ چورا بھائیو، بھائیو۔ ہو جاؤ۔ ہاں، ایتھے چور ہے نی۔ اور آ بھائیو، او میں کوئی چبل آں؟ میں بڑی شاید کم دا بندہ۔ آ میں کوئی چبل آں؟ 2 منٹ کھلو۔ پہلے میرے نال گل مکاوو۔ تسی پئے آہندے، توں چنگا اے۔ میں کوئی چبل آں؟ ہن ویکھو تہانوں چور لبھدا دسدا۔ آ ویکھو تہاڈے۔ چور، چور۔ کھلوتے نے گئے۔ چور تاں ویکھ لے۔ او چاند گاڈی، او توں مینوں چبل سمجھنا، توں آہنا سلیم سیانا چبل اے۔ او میں تاں بندہ کی، او میں تاں تتر کھڑی جاوے تے او مشک نال سنگھ کے تے اونوں لبھ لواں۔ ایتھوں چورا کھادا ای تے ایتھوں چور نکل گئے نی۔ ہاں۔ اوئے، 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 اوئے۔